ایک دوست گل سناوندا ہے کہندا میں قبرستان گیا قبرستان دے اندر میں جناب کسی قبر تے دعا دی گرد نال گیا فرماندے نے قریب ایک قبر ہے اس قبر تے ایک عورت کھڑی ہے تے کو نال بچہ کھڑا ہے وہ بھی دعا پہ کردے نے ادھر میں دعا پیا کرنا وا کہندا میں دعا پیا کرنا وا ادھر عورت دعا پہ کر دیے او دیاں آوازاں بلند ہو گئیاں نے او دیاں ہچکیاں تے سسکیاں بلند ہو گئیاں نے تے میں میری توجہ اس عورت وال چلی گئی ہے جو عورت کی پئی کہندی ہے نا میرے دل وچ خیال ہے وے ایدا باپ فوت ہویا ہوئے گا ایدا خامد دنیا تو گیا ہوئے گا جدی قبر تے کھلو کے بیچاری نہ روندی پئی ہے او دی زبان چ جملے جد نکلے تے میرے پیراں تھلوں زمین نکل گئی کی کہندی پئی اللہ آ جڑا بندہ قبر وچ لیٹیا اے دی قبر نو اگ نال بھر دے اللہ دی قبر وچ اگ کر دے اللہ دی قبر وچ اگ نازل کر دے او کہندا میرے پیراں تھلوں زمین نکل گئی میں حیران پریشان ہو گیا بی بی کیویں دیاں دعاواں پئی کر دی ہے تے میں اپنی دعا چھڈی تے میں کول چلا گیا میں آکھاں نہیں میری یہ بھینے اے کی پئی کہنی ہے تے کیڑیاں گلاں پئی کرنی ہے ایتھے قبرستان اندر پے ہوئے بیچارے مردے ساڈیاں دعاواں دے محتاج نے ایتھے بیچارے مر گئے نے دنیا چھڈ کے چلے گئے نے مٹی دیاں بکڑا مار کے پے ہوئے نے او کہن لگی ویر تینوں نہیں پتا آ جڑا بندہ جدی قبر ہے نا اے وقت دا علاقے دا وڈیرا تگڑا بندہ سی میرا خامد فوت ہو گیا تے میرے خامد دے فوت ہو جان تو بعد اینے میری جناب ایک پلاٹ میرے خامد نے لیا ہویا سی اینو پتہ سی اینو دے تے قبضہ کر لیا ہے میں بیچاری بیوہ عورت سا میں کچھ نہ کر سکی او یارو تانوں نہیں پتا جدو سر تو خامد ٹر جاوے تے بیوہ عورت تے کیڑیاں کیڑیاں قیامتاں ڈگ پیندیاں نے بچیاں نو پالنا کڈا اوکھا ہے انہاں بچیاں دی تربیت کرنا کڈا اوکھا کام ہے اے بڑا بڑا کام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ محنتاں مزدوریاں کر کے بیوہ عورت نو کھلاندا ہے بیوہ عورت دا گھر چلاندا ہے انجی ہے جویں اللہ پاک دے رستے اندر جہاد پیا کردا ہے اللہ پاک دے رستے اندر جہاد پیا کردا ہے گھر ویکھیاں کر ماڑا گھر ویکھیاں کر کوئی یتیم بچہ ویکھیاں کر او کوئی بیوہ عورت ویکھیاں کر اے عید نیڑے آ رہی ہے نا اس عید تے جتھے اپنے کپڑے خریدنے نے نال کسے یتیم بچے دے کپڑے بھی خریدنے نے جتھے اپنے کپڑے تے جتیاں دا انتظام کرنا ہے اتھے کسے یتیم بچہ یتیم گھر ویکھنا ہے انہاں دے کپڑے جتیاں دا بھی انتظام کرنا ہے